حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی ماں نے آکھیا فریدہ نماز پڑھی کر. عرض کی تھی اماں جی نماز پڑھی کی ملدا ہے؟ آکھیا شکر پسندے تے آکھیا پتر نماز پڑھی رب شکر دیندا ہے. زان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں. اے وضو کر رہے تے ماں نے پوری شکر دی بنا کے مصلی دے نیچے رکھی. نماز پڑھ کے تے سلام پھیرے آکھیا اماں جی شکر تے نہیں ملی. امی نے فرمایا پتر جدو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے ہوندی ہے. مصلی اٹھایا پوری نکلی شکر کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں. ماں نے پھر پوری بنا کے مصلی دے نیچے رکھی. ماں دی حکمت عملی تی فراست تو صدقے جاواں اور جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو نمازی بن گئے تے ماں بڑی راضی. اے میرا فرید نمازی ہو گیا. ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگے تے اماں کہا وے فرید پتر وے وضو تے کر لے. عرض کی تھی اماں جی وضو آج بارو کر کے آیا. ادھر فرید نے مصلی تے نماز نیت کر لی. ادھر کمرے چ ماں نے بھی مصلی بچھا لیا. اماں سجدے چ رو کے کہنے لگی یا اللہ جو ماں دی عزت رہ آج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی تھی یا اللہ آج ماں دے راز رکھنے نہیں جے شکر نہ ملی کدھر فرید بے نمازی نہ ہو جائے. رو کے عرض کی تھی یا اللہ آج ماں دی لاج رکھنی. ادھر فرید نے سلام پھیر کے مصلی چکیا. دیکھا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل دائے. عرض کی تھی اماں آکھی ہے اماں سمجھی خورے شکر نہیں ملی. اماں دوڑ کے آگے بیکھیا شکر دا دریا پہ چل دائے. عرض کی تھی اماں جی آکھی ہے. متھا چم کے ماں نے فرمایا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جی نہ رکھی. نوجوان بچی دی شادی ہوئی تھی. انہیں بھی ہر عورت دی طرح طلب کی تھی. تو انہیں عرض کی تھی یا اللہ میں نے کو پتر دے. کہ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میں با نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. انہیں عرض کی تھی یا اللہ جے میں نے پتر دے میں گا نا ایسی کملی والے دی دیوانی. انہیں عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے بڑا سونا جلال دیتا. ماں نے نام محمد رکھیا. چاوانل او ماں بخارا شریف دی ماں پڑے پتر نو چاوانل پا رہی. پر اس دن تے ماں دا کلیجہ کم گیا. جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا یہ ڈگ دا کیوں میں اتنا. ماں نے غور کیتا تے کلیجہ ہی پھٹ گیا کیونکہ پتر پیدائشی نبی نہ پیدا ہوئے. کھاتے ہیں پر نور کوئی. مصلی بچھا کے رو کے سجدے چ کہن لگی میں دانی سی منگیا. میں آیا تے منگیا سی پتر دے میں گا نبی دے دین دا عالم بناواں گی. یا اللہ دیاں اکھاں چ نوری کوئی نہیں. ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا. لوگاں دے ساریاں دا محتاج رہے گا. سجدے چ رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے. روندیاں ماں دی سجدے چی اکھ لگ گئی. ایک سونا جا بابا خواب چی آیا. فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دیاں اکھاں دا نور دے دیتا ہی. پوچھیا بابا جی کون ہو؟ فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ. اماں نے اٹھ کے بے کہ پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا. اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے. جنہوں دنیا امام بخاری کہندی. امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ. آپ دے محلے دے اندر ایک مسجد سی. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ او امام ہے جڑا مسئلہ کسے کولوں حل نہیں نہ ہوندا او امام ابو حنیفہ کولوں ہوندا ہے. بندہ آ گیا تے کہنے لگا امام ابو حنیفہ میں کدھر کو قیمتی چیز رکھ کے بھول گیا تے کوئی وظیفہ دسو یاد آ جائے. آپ نے فرمایا جا 1000 رکعت نماز نفل پڑھ کے آتے یاد آ جائے گی. وہ گیا تھوڑی دیر بعد مٹھائی دا ڈبہ لے کے آ گیا. کہنے لگا یاد آ گئی. فرمایا نفل کنے پڑھے نہیں؟ کہنے لگا جے دوجہ ہی پہ پڑھ دا سا. لوگاں نے پوچھا امام ابو حنیفہ نو تساں وظیفہ کیوں دیتا کہ 1000 رکعت پڑھ پھر یاد آئے گا. انہوں دوسرے نفل تو یاد آ گئے. آپ نے فرمایا میں نو پتا سی شیطان انہوں کدوں سارے پڑھن دینے.
یعنی جیڑا مسئلہ کدے کول حل نہیں ہوتا وہ امام ابو حنیفہ کول حل ہوتا ہے. وہ بندہ آیا نا گھر تے اودیاں دو بیویاں سن, ایک اوپر والی چھت تے رہندی ایک نیچے والی. گرمیاں دی دوپہروں دا دل کرے اوپر والی چھت تے جاواں تے ہوا وچ جا کے ٹھنڈی ہوا چ بیٹھا, سیڑھیاں چڑھ رہا تے بیوی نے ویکھ لیا, بیوی نے پاؤں پکڑ لیا, آکھیا تو میرے کول آ. اوپر والی ویکھیا انہیں بھی ضد کر لیا, انہیں والاں تو پکڑ لیا, انہیں آکھیا میرے کول آ. او بال کھچے اے پاؤں کھچے, او گرمی چو غصے چ سی, انہیں آکھیا جے اوپر تیرے کول آواں تے تینوں طلاق, نیچے تیرے کول آواں تے تینوں بھی طلاق. جدو غصہ ٹھنڈا ہویا تے سیڑھی تے بیٹھ رہا, نہ اوپر جاوے نہ نیچے جاوے. کسی نے آکھے مسئلہ تے امام ابو حنیفہ ہی حل کر سکتے نہ ہور کسی دی سمجھ چ نہیں ہونا. انہیں امام ابو حنیفہ کو بندہ بھیجا, حضور ایک گل کر بیٹھا. آپ نے فرمایا انج کر, اوپر والی بی بی نیچے لے جا یا نیچے والی نو اوپر لے جا. نہ انہوں طلاق تے نہ انہوں طلاق. یعنی جیڑا مسئلہ کسے تو حل نہیں ہوندا امام ابو حنیفہ کو حل ہوندا ہے. گھر وچ ماں سی نا, عام سادی جی ماں, تے محلے دی جڑی مسجد دے قاری صاحب سن نا, انہاں دا نام سی ابو ذر. آواز چنگی سی, خطاب چنگا کر لیندے سی, تقریر چنگی کر لیندی تھی. عورتاں نہیں ویکھدیاں کہ علم کتنا, او ویکھدیاں آواز کیسی ہے, تقریر چنگی کر دے, او سمجھدیاں اے بڑا عالم ہے. اپنا پتر امامہ دا بھی امام ہے. او جدی کلاس وچ داخلہ لین واسطے ہارون رشید ورگے بادشاہاں دیاں سفارشاں کرانیاں پیندیاں نے. پتر امام الائمہ, پر ماں نو لگدا کہ او جڑے مسجد دے قاری صاحب نے نا وہ تقریر چنگی کر دے نے, انہاں مسئلے زیادہ ہوندے نے, میرے پتر نہ وڈے عالم نے. ماں نو مسئلے دی لوڑ پینی تے اپنے پتر ابو حنیفہ نو بلا کے کہنا او ذرا ابو ذر کول جا تے آ مسئلہ تے پوچھ کے آ. تے آپ نے نہیں کہنا اما جی میں آپ دس دینا, نہیں. ماں نے آکھنا مسئلہ پوچھن جا تے مسیح تے ٹر جانا. او قاری صاحب ہاتھ بن کے اٹھ کے کھلو جانا, امامہ دا بھی امام آ گیا. انہاں عرض کرنی حضور کدھر آئے ہو؟ آپ نے فرمانا اما جی نے مسئلہ پوچھن بھیجا ہے. وہ قاری صاحب نے کہنا سونے سارے جگ مسئلہ تیرے کو پوچھدا, تسی میرے کو فرمانا ماں دا حکم ہے نا. اکھنا چلو پوچھو. آپ نے مسئلہ پوچھنا تے قاری صاحب نے کہنا اے مسئلہ تے مینوں آوندا ہی نہیں. تے آپ نے فرمانا تینوں میں دسنا, تو مینوں دس, میں ماں نوں دساں گا. ماں دی قدر وڈے لوگاں نوں پتہ چلے آ کے پیچھے ماں دیاں دعاواں پاویں امام الائمہ ہی ہوے. امام ترمذی آپ فرماتے نے میرے محلے دے 4 لڑکے درس نظامی کرنے واسطے ٹورے تے میں بھی ٹوریا تے ماں نے آکھیا تو نہیں جانا, تو میری خدمت کر. فرماتے نے اس دور وچ اے ٹک ٹاک نہیں سی نہ ہوندی اجے, تے عزت ٹک ٹاکراں دی نہیں سی ہوندی, اودوں عالماں دی عزت ہوندی سی. اودوں عزت دا مرتبہ تے معیار ٹک ٹاک تے مشہور ہونا نہیں سی. اودوں عالم جڑا وڈا ہوندا سی لوگ اودا احترام تے عزت زیادہ کردے سن. تے بچیاں نو اے نہیں سی لگدا کہ میں بھی ٹک ٹاکر ہو جاواں, نہیں, بچیاں نو لگدا سی میں بھی عالم بنا. امام ترمذی نے خیال کیتا کہ میرے یار جدو عالم بن کے آنے نے تے لوگاں نے انہاں نو ہار پھلاں دے پہنا کے انہاں دا استقبال کرنا ہے, تے میں پنڈ چ رہ کے جاہل ہی رہ جاواں گا. ہن ماں اجازت نہیں دیندی, تو نہیں جانا. آپ ایک دن پہلی دے بننے تے بیٹھ کے رو رہے تھے. ایک وڈیرے جے بابا جی آئے, فرمان لگے کیوں رونا ہے؟ آخے ماں نے اجازت اتنی دی تھی, میں تے عالم بننا سی. بابا جی نے فرمایا کتاباں میں تھیلے چ لے کے آیا, تو روز اس بننے تے آ جایا کر, میں تینوں ایتھے پڑھانا واں گا. 8 سال بابا جی پڑھانا ہوندے رہے, بننے تے بیٹھ کے پڑھ دے رہے. ادھروں یار بھی عالم بن کے آئے, ادھر بھی عالم بن گئے. اور یار بھی آئے تے اے بھی جدو کٹھے ہوئے تے آخری کلاس دا آخری سبق تے بابا جی آخری سبق پڑھا کے جدو ٹورن لگے نا, امام ترمذی فرماتے نے میں ہاتھ پڑھ کے عرض کی تھی بابا جی تسی ہے کون ہو؟ آپ نے فرمایا میں خضر علیہ السلام ہوں. آکھیا تے منوں کیوں پڑھانا دے رہے ہو؟ فرمایا انہاں لوگاں کو پڑھیا تے انہوں میں پڑھان آیا صرف اس واسطے کہ تم ماں دا ادب کیتا سی. جیڑا بھی محدثین دا امام ہوئے پیچھے دعاواں, سارے بولو پیچھے دعاواں, ماں دیا